بندہ صحرا دے اندر انج باہر نکلے آئے چل دیاں نا اچانک اندے کنا دے اندر ایک آواز پہنچ جاندی ہے آواز کی لگی ہے فلاں بندے دے باغ نو جا کے پانی دیتا جائے بدلاں وچوں ایک غیبی آواز آئی ہے فلاں بندے دے باغ نو پانی دے دیتا جائے اے بندہ جیڑا صحرا وچ چلدا جا رہا ہے حیران ہو گیا پریشان ہو گیا کہ کوئی انسان نظر نہیں آ رہا ایک غیبی بدلا وچوں آواز آ گئی ہے کہ فلاں بندے دے باغ نو پانی دیتا جائے تے آقا فرماندے نے اوندے ویندے نا اے پتھریلی زمین تے آسمان دا بدل بارش برسا دیندے نے پانی آسمان تو ڈگدا او نالی وچ جمع ہو جاندا ہے تے او پانی اس بندے دے باغ وال چلدا جا رہا ہے جدھر پانی جا رہا ہے اے بندہ آواز سنن والا ادھر جا رہے آند ہے میں ویکھا تے صحیح او کیڑا بندہ ہے جن دے باغ نو پانی جا رہا ہے اگے ویندے نے تے ایک بندہ اپنے باغ دے دوالے پھردا ہے اپنے باغ نو پانی دے رہا ہے اے پانی اندے باغ وال جا رہا ہے تے او اپنے باغ نو پانی لگا رہا ہے اینے سوال کیتا او بھائی مینوں دس تیرا نام کی ہے تے او اگوں پوچھدا ہے میرا نام پوچھ کے مسافرہ تو کی کرنا ہے تینوں کی وجہ میرا کیوں نام پوچھنا ہے انہیں آگیا پھر بھی مینوں اپنا نام تے دس دینا او بندہ اپنا نام دس دیندا تے پھر سوال کردا آخر میرے نام پوچھن دی وجہ کی ہے تے اے بندہ کہندا میں چلدا پیا ساں غیبی ایک آواز آئی ہے کہ فلاں بندے دے باغ نو پانی دتا جائے تے جیڑا نام لے آئے بندے آؤ تیرا ہی نام لے آئے تیرا نام لے کے تے بدلا وچوں آواز آ رہی نے ہن مینوں اپنا عمل تے دس دے آخر او وجہ کی ہے او تو کردا کی ہے کہ جدو تیرے باغ نو پانی دی ضرورت پیش آندی ہے ادو اللہ آپ ہی بدلا نو آڈر کر دیندا ہے اپنا عمل ہی مینوں دس دے اپنی نیکی مینوں دس دے جن دی وجہ نال اللہ تیرے تے ایڈا راضی ہو گیا ہے اے بندہ پتہ کی آندا او اللہ والیا میرا اے باغ جدو پک جاندا اے باغ تیار ہو جاندا تے میں ایندا پھل اتار کے اس باغ دا ایک حصہ جیڑا او میں اللہ دی راہ وچ خرچ کر دینا ایک حصہ جیڑا میں اللہ دی راہ وچ صدقہ دے دینا تے دوسرا حصہ میں اپنے بال بچے دے خرچ واسطے رکھ لینا تیسرا حصہ میں پھر اس باغ اتے لگا دینا وا پتہ اے لگے ہے انہیں اپنے کاروبار دا انہیں اپنے مال وچوں ایک حصہ مقرر کر دیتا ہے کہ آ حصہ میں رب واسطے دینا ہی دینا ہے تے ایندا عمل ایندی نیکی اللہ نو ایڈی پسند آ گئی ہے جدو ایندے باغ نو پانی دی لوڑ پیندی ہے اللہ بدلا نو ہی حکم فرما دیندا ہے اے میرے بدلو اس بندے دے باغ نو پانی پہنچا دیتا جائے سبحان اللہ اس واسطے میرے بھائی غور دے کر کدی سوچے تے کرنا
اسی دے مال تے سپ بن کے بہ گئے ہاں آنے جیڑا آیا ہے سادہ ہی ان جائے نا پتہ نہیں پھر ملنا کہ نہیں ملنا رب العالمین نے میرے پیغمبر تے جدو اپنے قرآن دی آیت اتاری لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون اللہ دے نبی دے جدو قرآن دے چوتھے سپارے دی اے پہلی آیت اتری ہے کہ جیڑی چیز توانو آپ نو پسند ہے توانو زیادہ محبوب ہے او میری راہ وچ دے دیا کرو نا جدو قرآن دی اے آیت اتری ہے تے میں صدقے جاوا حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ اے انصاری صحابی نے سادہ حال کیے اور او پیغمبر دے صحابہ سل او نادا ایمان کیسا ہے نبی پاک دے صحابہ دا اللہ تے تقوی تے بھروسہ کیسا ہے نبی پاک دے صحابہ دا آخرت تے ایمان کنے قرآن دی آیت اتری ہے او صحابی نے عمل کر کے وکھا دیتا ہے کہ جیڑی چیز تانوں محبوب ہے تانوں بہت پسند تے پیاری ہے او میری راہ وچ خرچ کرو تے ساڈا حال کی ہے جیڑی سانوں پسند نہ ہوئے او چیز اسی رب دی راہ وچ خرچ کرنے ہاں اور گھر دا سالن بس جائے تے گوانڈی نو دے دیاں گے کپڑا پھٹ جائے تے کسے نو پہنن واسطے دے دیاں گے جنوں پانا آپ پسند نہیں کردا کملا جنوں کھانا آپ پسند نہیں کردا او دجی تے سخاوت تے صدقہ کردا جا رہے ہیں آ دیکھ میرے پیغمبر دے صحابی تے پروانے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول قرآن دی اس آیت اترن تو بعد آ گئے آندے نے اللہ دے نبی جی میں قرآن دی اے آیت سن لئیے تے مسجد نبوی دے بالکل سامنے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ دا بہترین کھجوراں دا باغ ہے بہت بہترین باغ تے اور بھی سن لیکن اے جیڑا مسجد دے سامنے باغ ہے بڑا عمدہ قسم دا باغ ہے بڑا اعلیٰ قسم دا باغ ہے اور اس باغ دے اندر میرے آقا ہر روز جایا کر دے اس باغ وچوں میٹھا پانی پی کے آیا کر دے تے میرے پیارے نبی نو حضرت ابو طلحہ آمدے نے محبوبہ اللہ دا حکم آیا ہے اللہ دا قرآن تواڈے تے اترے آئے کہ جیڑی چیز تانوں محبوب ہے او میری راہ وچ خرچ کر دیو تے میرے محبوبہ آ جیڑا مسجد نبوی دے سامنے میرا باغ ہے نا اے سب تو زیادہ مینوں پیارا ہے اے بڑا اعلیٰ قسم دا ہے تے محبوبہ اے باغ جیڑا اللہ واسطے میں تانوں دے چلے آواں اللہ واسطے جتھے تہاڈا دل کردا خرچ کر دیو سبحان اللہ تے جدو حضرت ابو طلحہ نے آ گل کہی نا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام خوشی دے نال چوم جاندے نے آپ فرماندے نے واہ واہ کیا بات ہے ابو طلحہ تیریا واہ ابو طلحہ تیری کیا بات ہے تے نال آقا فرماندے نے انج کر اے باغ جیڑا تو اللہ واسطے خرچ کرنا چاہنا اے باغ صدقہ دینا چاہنا میرے آقا فرمایا اے باغ اپنے رشتہ داراں تے تقسیم کر دے اپنے رشتہ داراں نو ایندا صدقہ دے دے اللہ ایویں تے نہیں اعلان کر رہا اللہ فرماندے نے الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا
علانیتا فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا هم يحزنون۔ فرمایا وہ لوگ جڑے میری رات دے اندر خرچ کر دینے، رات نو کر دینے یا دن ویلے کر دینے، زہری کر دینے یا چھپ کے کر دینے، زہری کرے تے تد بھی رب جاندا ہے، او بندیا چھپ چھپا کے رب واسطے خرچ کرنا تے میرا رب تے پھر بھی جاندا ہے۔ اے اللہ فرماندے نے اعلانیاں کر دے لوگاں دے سامنے دے دے وے میں پھر بھی جانا اللہ ان تیری راہ وچ جیڑا مال و دولت خرچ کردا پیا ان دے واسطے تیرا انعام کی ہے۔ فرمایا فلہم اجرہم عند ربہم، ایتھے بھی اللہ فرماندے نے وہ بندہ تے میرے کولو اجر پا جاوے گا، اللہ کولو جیڑا رب دی راہ وچ خرچ کردا او اپنے رب کولو اجر پا جائے گا۔ فرمایا فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا هم یحزنون۔ نال اللہ فرماندے نے میری راہ وچ خرچ کرن والیاں نو کوئی خوف بھی نہیں ہوئے گا۔ اور کوئی چھوٹا جہا انعام نہیں، اے بہت بڑا رب دی طرف انعام ہے کہ انہوں کوئی خوف نہیں، موت دے ویلے کوئی خوف نہیں، پل صراط تو گزر دیا کوئی خوف نہیں، قبر وچوں نکل دیا قیامت دے دن کوئی خوف نہیں۔ اللہ انہوں اجر بھی دے گا، انہوں خوف بھی نہیں ہوئے گا۔ تے رب العالمین فرماندے نے او میری راہ وچ خرچ کرن والیا تینوں کسے قسم دا کوئی غم بھی نہیں پہنچے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ سب کہو صلی اللہ علیہ وسلم دے جان نثار خدا دی قسمیں بڑے بڑے مالدار صحابہ پر انہاں مال و دولت نال پرواہ محبتہ پیار نہیں کیتا کہ وہ فکر آخرت دا لگے ہے، انہاں دا ایمان سی کہ صدا اس دنیا تے نہیں رہنا، وقت آن والا ہے کہ موت دا جام پی جانا ہے۔ ایک دن نا میرے پاک پیغمبر علیہ السلام نے غزوہ تبوک دا موقع آپ نے صحابہ نو اعلان فرمایا دشمن دا مقابلہ کرنا تے آؤ اپنے اپنے مال و دولت دے وچوں پیسے خزانہ جمع کرا دیو۔ تے حضرت عمر فرماندے نے جدو نبی پاک نے اے فرمایا تے میرے دل وچ خیال آ گیا او عمر ہر موقع تے ہر جگہ تے ابو بکر تیرے نالو نیکی وچ اگے ود جاندا ہے، اج موقع بنے ہے۔ فرماندے نے ادو میرے کول مال ہے سی، حضرت عمر فرماندے نے میرے کول دولت ہے سی مال ہے سی تے میں سوچیا عمر اج موقع بن گیا ہے، تو ابو بکر صدیق نالو اگے نکل کے وکھا لے، آئے مقابلہ تے نیکی دے اندر، مقابلہ تے اچھائی دے اندر، مقابلہ تے نیک اعمال دے اندر، اور کتے لڑان وچ مقابلہ نہیں، اور برے کماں وچ مقابلہ نہیں، نوجوانہ پتنگا اڑان وچ مقابلہ نہیں، کرکٹ کھیلن وچ مقابلہ نہیں، کبوتر اڑان وچ مقابلہ نہیں، صحابہ دا مقابلہ ہے تے نیکی وچ مقابلہ ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اپنے گھر چلے جاندے نے، اپنے گھر دا مال جمع کیتا ہے، مال اکٹھا کر کے جناب عمر نے ادھا مال اپنے گھر رکھ دیتا ہے تے ادھا مال چک کے میرے محمد دے قدماں وچ رکھ دیتا ہے۔
صلی اللہ علیہ وسلم جدو حضرت عمر مال لے کے آئے تے میرے آقا فرماندے نے عمر کی لے کے آئے اپنے گھر کی چھڑ کے آئے حضرت عمر آمدے نے سونے ادھا مال گھر چھڑ آیا تے ادھا مال محبوبہ تواڈے کول لے آیا تے میرے آقا خوش ہو گئے نے اجے اتنی دیر گزری ہے ابو بکر صدیق بھی تشریف لے آئے اپنے سر دا اپنے گھر دا سارا مال ہی چک لے آئے مرد دا سارا مال اکٹھا کیتا میرے پیغمبر دے قدموں وچ ڈھیر لگا دیتا ہے میرے آقا فرماندے نے ابو بکر کی لے کے آئے پیارے گھر کی چھڑ کے آئے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے بڑا پیارا جواب دے دیتا ہے آندے نے سنیا جنہ بھی میرا مال سی او تے میں رب واسطے تواڈے کول لے آیا آقا فرماندے نے ابو بکر گھر کی چھڈ آئی آندے نے سونیا اپنے گھر اللہ تے اودے رسول دی محبت نو چھڈ کے آ گیا سونیا مال دنیا دا اے تواڈے کول لے آندا ہے تے گھر اللہ اودے رسول دیاں محبتاں چھڈ کے آ گیا تاہی تے میرے نبی حضرت ابو بکر او ہستی جے ایویں مرتبے نہیں مل جاندے ایویں مقام عزت نہیں جے مل جاندیا میرے آقا ایک دن فرماندے نے اللہ ذوالجلال قیامت دا دن ہوئے گا روزے رکھن والے نو اللہ روزے دار نو باب الریان وچوں جنت وچ داخل کرے گا صدقہ خیرات دین والے نو اس دروازے وچوں جنت وچ داخل کرے گا کہ میرے آقا دے صحابی ابو بکر کول بیٹھے نے جدو میرے آقا جنت دے دروازے گن دے گئے نا حضرت ابو بکر دے دل وچ ایک ذوق تے شوق پیدا ہو گیا آندے نے سونیا بندے نے جنت دے ایک دروازے وچوں ہی داخل ہونا ہے پر سونیا اے تے دس دیو کوئی ایسا بھی خوش نصیب ہوئے گا جنہوں قیامت والے دن جنت دے اٹھے دروازے آوازہ مار دے ہونگے جنہوں جنت دے اٹھے دروازے وچوں آواز پہ گی میرے آقا فرماندے نے ابو بکر شاید تو ہی ہوئے گا جنہوں جنت دے اٹھے دروازے وچوں آواز پیندی ہوئے گی کدھرے نماز دے دروازے آواز پہ رہی ابو بکر آ جا میرے وچوں داخل ہو جا کدھرے حج جہاد دے دروازے تو آواز پیندی ہے ابو بکر آ جا میرے وچوں جنت وچ داخل ہو جا کدھرے صدقہ خیرات والے دروازے تو آواز پیندی ہوئے گی ابو بکر اج میرے وچوں جنت وچ داخل ہو جا ایویں مرتبے نہیں مل دے انج صحابہ دا مجمع لگے آئے میرے آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ مینوں یہ دسو اج کیڑا بندہ ہے جن نے روزہ رکھیا ہوا نفلی روزہ فرضی روزے دی گل نہیں آقا فرماندے نے کیڑا بندہ ہے جن نے نفلی روزہ رکھیا ہے صحابہ بیٹھے نے میرا صدیق بول اٹھدا ہے سونیا میں روزہ رکھیا ہوا ہے میرے آقا نے فرمایا کیڑا بندہ ہے جنہیں آج مسکین نو کھانا کھلایا ہے کوئی صحابی اجے نہیں بولیا میرے ابو بکر پھر بول پیندے نے اللہ دے نبی میں مسکین نو کھانا بھی کھلا کے آیا میرے آقا نے تیسری مرتبہ فرمایا میرے صحابہ
کیڑا بندہ ہے جیڑا اج کسے دی بیمار پرسی کر کے آیا ہے؟ میرے ابو بکر پھر بول دے نے آندے نے سونیا میں بیمار پرسی بھی کر کے آیا۔ چوتھی مرتبہ میرے آقا نے پھر فرمایا میرے صحابہ کیڑا بندہ ہے جیڑا آج اپنے مسلمان بھائی دا جنازہ پڑھ کے آیا ہے؟ ابو بکر پھر بول اٹھدے نے آندے نے سونیا میں اج جنازہ بھی پڑھ کے آیا۔ چار کم میرے آقا نے فرمائے نے، چار نیکیاں دا ذکر کیتا ہے، ہر بات میرا ابو بکر ہی بولدا نظر آیا ہے۔ تے میرے آقا نے پھر کی فرمایا، میرے محبوب نے فرمایا لوگوں جس بندے اندر یہ چار کم جمع ہو جائے، چار نیکیاں جمع ہو جائیں، اللہ اس بندے نو جنت عطا کر دیندا ہے، اللہ اس بندے نو جنت عطا کر دیندا ہے۔ اللہ سانو بھی جنت دا حریص بنا دے، ساڈے دل وچ جنت دی ہرس لگ جائے۔ جدو جنت دی ہرس لگ جائے پھر بندہ دنیا دی پرواہ نہیں دے کردا۔ اے تے ابو بکر نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے عثمان 1000 دینار لے گئے۔ میرے آقا نے جدو اعلان کیتا غزوہ تبوک واسطے ایک تھیلی بھری پیسے آندھی میرے عثمان نے چکی ہے۔ میرے آقا انج منبر تے تشریف فرما نے حضرت عثمان نے وہ تھیلی بھری ہوئی پیسے آندھی میرے آقا دے ہاتھ وچ پکڑا دیتی ہے۔ میرے آقا اتنا خوش ہوئے او پیسے دی تھیلی نو نبی پاک کدے اپنے اس ہاتھ تے کر دینے، کدی سجے ہاتھ تے کر دینے تے نال فرماندے نے ما ذرہ عثمان ما ذرہ عثمان ما عمل بعد اليوم۔ اے عثمان آج تو بعد جو مرضی کری جا اللہ نے تینوں معافی کر دیتا ہے، اللہ دے ہاں تیرا مقام اونچا ہو گیا ہے۔ حضرات ذرا غور کر، رب دی راہ وچ خرچ کریا، اللہ دی راہ وچ مال دتیا، اللہ مال وچ برکتاں بھی کردا ہے۔ اور اے مال دنیا دا جیڑا بندہ اے نہ سمجھے میریاں محنتاں نال میریاں کوششاں نال میں بڑا عقل مند ہاں، میں بڑا دھناواں تا میں اینا مال دے دیتا ہے، اینا مال میں تا جمع کر لیا، نہیں او کملیا ویندا نہیں ہے تے اللہ دا نظام ہے۔ کارخانہ جندا ہے اس بندے نو اینا عقل و دماغ نہیں، لیکن ایم دے کارخانے جیڑا بندہ کام کر رہا ہے او بڑا عقل والا ہے، پر اس عقل والے بندے دا رزق اللہ نے تھوڑا رکھیا ہے، ایندا رزق اللہ نے زیادہ رکھیا ہے۔ رازق اللہ او جنوں چاہندا ہے زیادہ دے دیندا ہے، جنوں چاہندا ہے اوندا مال کم کر دیندا ہے۔ تے دنیا دا مال جیڑا ہے المال والبنون زینت الحیات الدنیا، اللہ نے دنیا دی زینت بنا دیتی ہے۔ کدھرے اللہ نے فرمایا مال تواڈے واسطے فتنہ ہے، ان دی وجہ نال بھی بندہ آزمایا جاندا ہے۔ بعض بندے مال دی وجہ نال دنیا آخرت وچ عزتاں تے کامیابیاں پا جاندے نے، تے بعض بندے دنیا دے مال دی وجہ تو دنیا تے بھی ذلیل ہو جاندے نے تے کل آخرت نو بھی ذلیل ہو جان گے۔